बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविनकुस मिन्हु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुराना तरतीला इन्ना सनुल्की अलैका कौलन सकीला। पढ़दे इत्थे पहुँचे फ़कैफ़ा तत्तकूना इन कफ़रतुम यौमन यजअलुल विल्दाना शीबा। और की बनेगा उस दिन अगर तुसी कुफर करदे हो, जेड़ा दिन नौजवानां नूं बुढ़ियां कर देगा। अल्लाह दा कुरान कह रहा है क़यामत दा दिन बड़ा सख्त होना है। ये नक्शे खिंचे अल्लाह दे कुरान ने। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अम्मा बादो फ़अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। व इज़ सरफ़ना इलैका नफ़रम मिनल जिन्नि यस्तमिऊनल कुरान फलम्मा हज़रूहु क़ालू अंसितू फलम्मा क़ुज़िया वल्लौ इला क़ौमिहिम मुंज़िरीन। क़ालू या क़ौमना इन्ना समिअना किताबन उन्ज़िला मिन बाद मूसा मुसद्दिक़न लिमा बैन यदैहि यहदी इलल हक़्क़ व इला तरीक़िम मुस्तक़ीम। या कौमना अजीबू दाई अल्लाह वामिनु बिही यग़फ़िर लकुम मिन ज़ुनूबिकुम व युजिरकुम मिन अज़ाबिन अलीम। तमाम किस्म दी हमदो सना बुराइयां किबरियाइयां अज़मतां तन्हाइयां यकताइयां दे लायक अल्लाह वहदहू ला शरीक दी ज़ाते गिरामी है। लखां करोड़ां गिम दरूदो सलाम आमना दलाल पैकरे हुस्नो जमाल साहिब शरफ़ो कमाल सारी कायनात दे सरदार ख़तीब बेमसाल शम्सुज़्ज़ुहा बदरुद्दुजा तुहाडे मेरी पीरो मुर्शद सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी लई अजीज़ साहिबो साथियों दोस्तों बुज़ुर्गों वाजिबुल एहतराम माओ और बहनों, आज दे इस अजीम व शान खुतबा जुम्मतुल मुबारक के अंदर यानी कि 29 अप्रैल और जुम्मतुल वदा यानी रमज़ानुल मुबारक दे आखिरी जुम्मतुल मुबारक के अंदर मैं अल्लाह रब रहमान दी बाबरकत और अजीम शान किताब तो जिस मुकाम आलिशान तुहाडे सामने तिलावत कीता है अल्लाह रब रहमान दी बाबरकत किताब दा 26वां पारा है। सूरत का नाम है सूरतुल अहकाफ और सूरत अहकाफ दी मैं तुहाडे सामने 29, 30, 31 नंबर आयतां तिलावत कीतियां ने। अल्लाह मालिक को दुआ है
اللہ مینوں صحیح معنی چ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو نہ پھر سن سنا کے اللہ پاک اس دے عمل دی بھی توفیق عطا فرما چھڑے۔ میرے محترم بھائیو، آج دے جمعے دے اندر میں قرآن دے حوالے نہ کو باتاں کرنا چاہنا، اور میرے سامنے تاثیر قرآن، عظمت قرآن، شان قرآن، رفت قرآن، مقام قرآن اے عنوان بکھرے پے نے۔ بہرحال انشاءاللہ مختصر جے وقت دے اندر دعا کرو اللہ سانو قرآن پڑھن والا بھی بنا چھڑے، قرآن تے عمل کرنے والا بھی بنا چھڑے۔ اور جنہاں نے نا قرآن نو سینے نہ لگایا ہے، قرآن نو اگے رکھیا اپنی زندگی دے اندر، قرآن نے ہمیشہ انہوں نے دنیا تے عزت دیتی ہے، شان اور مقام تو نوازے ہے۔ جڑیاں قوماں نے قرآن نو اپنا رہنما بنا لیا، پیشوا بنا لیا، قرآن تو رہنمائی لئی، اللہ نے انہوں نے دنیا عزتاں دتیاں نے، آخرت بھی عزتاں دینیاں نے۔ اور جنہاں نے قرآن نو پسے پشت ڈالیا، قرآن نو چھڑ چھڑیا، قرآن دے عمل بھی نہ کیتا، اور اپنے ذاتی معاملات دے اندر بھی قرآن کو فیصلہ نہیں لیا، وہ لوگ دنیا تے بھی ذلیل ہوئے نے اور آخرت دے اندر بھی ذلت انہاں دا مقدر بنے گی۔ دعا اے کریا کرو اللہ نے جڑی کتاب اتاری جے نا، رب ذوالجلال دی قسم ہے، انج دی کتاب ہور کوئی دوجی ہے ہی نہیں سی، اینی اعلیٰ کتاب جے۔ ویسے نا جنیاں بھی کتاباں آئیاں نا وہ ساریاں رمضان دے اندر ہی آئیاں نے۔ جامع صغیر دی صحیح روایت پڑھنا پیاسا کہ یکم رمضان دوتے نا تورات نازل ہوئی، 6 رمضان تے زبور آئی، 13 رمضان دوتے جڑی انجیل نازل ہوئی، اور 24 رمضان دوتے نا رب دا قرآن اللہ ذوالجلال والی کرام نے جڑا قرآن اتارے۔ تے ویسے بھی نا ایک کتاب جڑی نا یہ مجموعہ ہے، مجموعہ تمام کتاباں دا۔ وہ کیڑیاں کتاباں جڑے صحیفے پہلے آئے سن نا، 10 صحیفے آدم علیہ السلام تے آئے، اور 50 صحیفے حضرت شیس پیغمبر تے آئے، 30 صحیفے حضرت ادریس پیغمبر تے، اور 10 صحیفے جناب ابراہیم نبی تے۔ 100 صحیفے نے اور 3 کتاباں انبیاء تے اتاریاں گئیاں، 103 کتاباں ہو گئیاں، اور 103 کتاباں دا مجموعہ جڑا نا رب ذوالجلال والی کرام نے اپنے قرآن نو بنا کے بھیج چھڑے ہیں۔ جنیاں بھی کتاباں آئیاں ساریاں دا مجموعہ اور ساریاں دا نچوڑ اللہ پاک نے رکھیا تو اپنے قرآن پاک دے اندر رکھیا جے۔ اور یہ قرآن جڑا نا جڑا بندہ پڑھدا جاندا ہے دلاں نو چین تے سکون بھی دہی جاندا جے۔ اللہ اکبر اللہ۔ ذرا ویکھنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مکے دی زندگی بھی گزاری تے آپ نے مدینہ پاک دی زندگی بھی گزاری ہے۔ حضرت نے نا مکے دے اندر 13 سال دا عرصہ گزارے اور دعوت و تبلیغ دا کم کیتا ہے۔ نبی علیہ السلام جدوں سیدہ ختیجہ بھی فوت ہو گئیاں اور آپ دا چاچا بھی ٹر گیا، آپ طائف دے سفر تے نکلے نے اور انہوں نے جا کے دعوت و تبلیغ دا کام کیتا ہے۔ جڑے چودھریاں جڑے سرداراں کو گئے نا، وہ بڑے بڑے سردار سن قبیلیاں دے، انہوں نے کیا ایک کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم رب نو تو ہی لبا سا صرف قرآن واسطے نبوت واسطے، اور تو ہی لبا سا معاذ اللہ۔ ایک کہن لگا ادھروں میں سردار ہاں قبیلیاں دا، ادھروں ابو جہل بھی ہے، تے انہوں نے ملنا چاہیے سی یا سانوں ملنا چاہیے سی۔ ایک معاذ اللہ کہن لگا سردار بھی میں تیرنا گل ہی کوئی نہیں کرنی۔ آپ فرماندے نے چلو تسی ساریاں گلاں جڑیاں میرے نال کر لئیاں نے نا، اے میرے نال تے کر لئیاں جے، ہور کوئی دوجے کسے بندے نہ کریا جے۔ پر انہوں نے نا نبی علیہ السلام نو تنگ کیتا، آپ نے تے دعوت و تبلیغ دا کام کیتا تے انہوں نے مارنا شروع کر چھڑیا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دا قرآن نقشے کھچ رہے ہیں۔ وَإِذْ صَرَفْنَا
إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين۔ تیرے میرے پیر و مرشد دعوتوں تبلیغ دا اتھے کم کر رہے ہیں۔ حضرت نے اللہ دی توحید دا نکارہ بلند کیتا، انہاں نے باش لڑکیاں نو پیچھے لگا دیتا، جڑے میرے نبی نو مارنا شروع کر دیندے نے، پتھر مار دینے، آپ بہ جاندے نے۔ حضرت زید فرماندے نے میں سونے نبی دے نالاں، جدوں آپ نو مار دینے اے آپ نیچے بیٹھ جاندے نے، کچھ بندے آ کے اٹھا دیندے نے، سونے نو پھر پتھر مار دینے، حضرت نو لہو لوان کر دیتا۔ انج میرے نبی اگوں اس بستی تو باہر آئے، انگوراں دی وال اندر آ گئے نا، عتبہ تے شیبہ دی اے انگوراں دی وال نے، اللہ دے نبی آ کے تھے لیٹ گئے، تے فرشتہ بھی آ گیا، حضرت سایہ کر چھڑیا، آندہ سونے اے پہاڑا والا فرشتہ بھی آیا ہے، اللہ دے نبی جی ایک آرڈر کرو، انہوں اسی اتھے ہی پیس کے رکھ دینے ہاں۔ پر آپ نے رحمت للعالمین سن نا، بڑے رحیم کریم سن، آپ نے فرمایا نا انہوں کچھ نہ کیا جے، ہو سکتا ہے اے نہیں نا تے اے نہ دیاں آن والیاں، اور زید اے نہیں تے اے نہ دیاں آن والیاں نسلہ انشاءاللہ ضرور مسلمان بن جان گیاں، کیونکہ میرے مصطفیٰ دے دل دے اندر تڑپے کہ ہر بندہ ہی ایمان والا ہو جائے، ہر بندہ ہی جنتی بن جائے، ہر بندہ ہی سیدھی راہ راستے اتے آ جائے۔ اللہ اکبر، اللہ آ کے نام اللہ دے نبی عتبہ شیبہ دے انگورہ دی والدے اندر لیٹ گئے نے، ایتھے عداس نامی انہ دا غلام ہے رشتہ دار نے آپ دے عتبہ تے شیبہ انہ جدوں ویکھے آنا محمد آ کے لیٹے آئے، رشتہ دار لگ دے سن، چاچے دے پرا قریبی رشتہ داریاں لگ دیاں سن، انہ ویکھے آمنہ دلال لیٹے ہوئے نے، اپنے غلام عداس نو انگور پلیٹ اچ دین دینے، آندے نے عداس اے جا کے اللہ دے نبی محمد نو کھلا دینا، ہے اسی انہوں مان دیتے نہیں پر ہے رشتہ دارے، انہوں طائف والیاں نے ماریاں بڑے پتھر بڑے مارے نے، حضرت نو لہو لوان کر دیتا ہے، جا کے اللہ دے نبی کائنات سردار نو کھلا دے۔ عداس نامی بندہ جڑا نہ دا غلام انگور لے کے آیا، انج میرے مصطفیٰ بیٹھے ہوئے نے، آپ نے بسم اللہ پڑھی، ایک کہن لگا حضرت تسی ایک کی پڑھ دے پیجے، آپ فرماندے نے اللہ دا نام پڑھے، آپ فرماندے نے تو کون ہے، آندہ جی میں نینوہ بستی دا رہن والا ہوں، آپ فرماندے نے میرے پرا یونس بن متہ دی بستی دا رہن والا ہے، اے بڑا خوش ہویا، آندہ تسی کیویں انہوں جان دے ہو، او کون سی، آپ فرماندے نے عداس او نبی سی اللہ دے تے میرا پرا لگدا سی، آندہ حضرت اسے ٹائم ہی میرے مصطفیٰ دے ہاتھ پیر چومنے شروع کر دیندہ ہے، شیبہ تے عتبہ جڑے نے اے منظر اپنی آنکھاں نہ ویندے پینے، ان آنکھیاں تے غلام یتھوں گواہ بیٹھے آن، میرے نبی دے ہاتھ پیر چومے نا، اسے ٹائم ہی کلمہ پڑھ لیندہ ہے، واپس آیا عتبہ شیبان دے عداس تینوں کی گل بن گئی، تینوں کی مسئلہ بن گیا، تینوں کی ہو گیا، آندہ گل سن لو عتبہ تے شیبہ، اس ٹائم اس کائنات تے اگر سب تو افضل بندہ تے آمنہ دلال محمد صلی اللہ علیہ وسلم، اس تو افضل بندہ پوری دنیا تے اس ٹائم کوئی نہیں جے، تے میرا تو انہوں یہ کہنا جے
ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਮਸ਼ਵਰਾ ਜੇ ਕਿ ਅਗਰ ਤੁਸੀਂ ਕੋਈ ਰਾਹ ਹਦਾਇਤ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਰਾਹ ਨਿਜਾਤ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਨਾ, ਤੇ ਇਸ ਨਬੀ ਦਾ ਜਾ ਕੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਓ। ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਗੁਲਾਮ ਵੀ ਇੱਥੋਂ ਜਾਂਦਾ ਰਿਹਾ, ਇਹਨਾਂ ਮਾਰਿਆ, ਇੱਥੋਂ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨਿਕਲੇ ਨਾ, ਫਿਰ ਅੱਗੇ ਚੱਲ ਕੇ ਜ਼ਰਾ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਜਾ ਕੇ ਪੜਾਓ ਕੀਤਾ ਨਾ, ਤੇ ਜਦੋਂ ਉੱਥੇ ਠਹਿਰੇ, ਇੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਨਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਜਦੋਂ ਦਿਲ ਬਰਦਾਸ਼ਤ ਸਨ, ਤੇ ਇੱਥੇ ਆਣ ਕੇ ਜਦੋਂ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ آپ نے ادا ਕੀਤੀ ਨਾ, ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਇੱਥੇ ਫਿਰ ਕੋਈ ਹੋਰ ਮਖਲੂਕ ਭੇਜੀ, ਉਹਦਾ ਤਜ਼ਕਰਾ ਹੀ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ جنہاں دی جماعت آ گئی، جنہاں نے قرآن سنیا، انہاں تے قرآن اثر کر گیا۔ آندے کینے من کتاباً انزلا من بعد موسیٰ مصدقا لما بین یدی، موسیٰ نبی تو بعد ایک کتاب اتاری گئی ہے جڑی تصدیق کرن والی اس کتاب دی، یہدی الی الحق و الی طریق مستقیم۔ آندے نے حق وال رہنمائی کر دیے، سدھے رستے وال ایک کتاب رہنمائی کر دیے۔ میرا بھائی ذرا غور کردہ جانا، جدوں یہ قرآن میرے پاک پیغمبر علیہ السلام دل برداشتہ ہوئے نے، اللہ پاک نے جنہ دی جماعت بھیج دیتی نا، سونے نبی نے قرآن پڑھیا، اللہ نے انہاں تے اثر کر دیتا۔ ایک دوجا مقام بھی آیا تے جن کی کہندے نے اساں قرآن سنے ہیں، وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اساں قرآن سنے ہیں، اساں آج تو بعد شرک نہیں کرنا۔ کی کہندے پہنے جن ایکو واری قرآن سنے، ایکو واری سورج جن جے ایکو واری قرآن سنیا جدو باس اللہ ہدایت دیں، کیونکہ ایک گل یاد رکھو، نبی علیہ السلام صرف انسانہ دے نبی نہیں بلکہ جنہ دے بھی نبی بن کے آئے ہیں۔ اے بھائیو بات یاد رکھن والی، سارے واسطے ہی نبی بن کے آئے ہیں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور رحمت للعالمین جہانہ واسطے رحمت بن کے آئے نے۔ اے جنہ نے جدوں قرآن سنیا نا تے آندے نے، کیونکہ انہاں تے پابندیاں لگ گیاں اتے جانتے، انہاں نے پھر اپنے بندے بھیجے تے انہاں ایک بازار چان کے ویکھیا نا جدوں قرآن سنیا جا رہا، انہاں قرآن سنیا پہلی بار دے اندر ہی سنیا تے آندے نے وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اسی اج تو بعد شرک نہیں جے کرنا۔ اللہ اکبر، اللہ قرآن نصر کر دے۔ آ میں تینوں دسدا جاواں، مکے والیاں نے فیصلہ کیتا، کہن لگے محمد دی تبلیغ ودی جا رہی ہے، اوندا دین پھیلدا جا رہا ہے، لوگ تڑا تڑ مسلمان ہوندے جا رہے نے، توحید والے بندے جا رہے نے۔ انہوں ڈکا کیویں لانا ہے؟ انہاں آپس دے اندر ایک میٹنگ بلائی، مکے شہر دے اندر پارلیمنٹ اندر میٹنگ ہوئی، بڑے بڑے چودھری آئے، بڑے بڑے سردار آئے، آ کے کی آندے نے فیصلہ کیتا کوئی کیڑا بندہ کائنات سردار محمد کل جائے صلی اللہ علیہ وسلم، انہوں جا کے تین پیشکش کرو، انہوں آکھو اگر تینوں مال دیاں لوڑاں نے اسی اینا مال دے دینے سب تو امیر بندہ تو بن جائے گا، تے تبلیغ دا کم چھڑ دے، اگر تو چاہنا ہے تو کسے حسین و جمیل عورت نہ شادی کرنا چاہنا ہے اسی تیرے شادی کروا دینے تبلیغ دا کم چھڑ دے، اگر سرداری چاہنا ہے بادشاہی چاہنا ہے اسی
مکے دا چودھری تے سردار اپنے سارے قبیلے سی تینوں اپنا بادشاہ بنا لینے پر قرآن سنانا چھڑ دے تبلیغ دا کم چھڑ دے اینا ویکھیا عتبہ بڑا زبان والا ہے عتبہ بڑا فصیح اللسان ہے عتبہ بڑی گل بات کرنا جاندا ہے بڑا سمجھدار بندہ ہے فیصلہ کیتا عتبہ تو ہی اللہ دے نبی کو چلا جا کے محمد نل صلی اللہ علیہ وسلم نہ گل کر لے انہوں نے کہہ دے تین آفراں پیش کر دے جویں کہندے نے اوویں کر لینے پر قرآن سنانا چھڑ دینا اے آ گیا میرے پاک پیغمبر علیہ السلام کو آندا تیرے نہ گل کرنا چاہنا آپ نے اپنے سامنے بٹھایا ہے میرے نبی فرماندے نے کرو گل اے اپنی آفراں پیش کر رہے ہیں حضرت شادی چاہتے ہو کروا دینے اگر تسی چاہتے ہو مال دئیے تو انہوں نہ مال دے دینے اگر تسی چاہتے ہو سرداریاں تے بادشاہیاں چاہتے ہو اسی سرداریاں تے بادشاہیاں دے دینے آپ فرماندے نے عتبہ تیری گل پوری ہو گئی آندہ میری گل پوری ہو گئی میری گل مکمل ہو گئی آپ فرماندے نے تیری گل پوری ہو گئی ہے ہنانا میری گل بھی سن لے آپ فرماندے نے آندہ جی سناؤ تسی اپنی گل آپ نے کوئی گل نہیں کیتی آپ نے صرف قرآن پڑھنا شروع کیتا گھر جا کے پڑھنی اتھوں چویاں پارا اللہ اللہ سورت حامیم سجدہ میرے نبی پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون بشیرا ونذیرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون آپ نے قرآن پڑھیا میرے نبی نے اے رحمان رحیم دا نازل کیتا ہویا ہے کتاب تفصیل نہ بیان کیتیاں گئیاں دیاں تاں عربی قرآن ہے ایسی قوم واسطے جڑے جان دینے ڈران والا ہے خوش خبری دین والا ہے اللہ اللہ اگے میرے نبی پڑھ دے گے حدیث پاک اندر موجود ہے لمبی صورت ہے میرا نبی سجدے چلیں گے اس کافر تے بھائی جان آیا اپنی گل کرن آیا اپنی گل منوان واسطے اندے تے قرآن اینا اثر کیتا ہے جتھے میرے نبی سجدے گے نے اے میرے نبی دے نالی سجدے ٹر گیا ہے کافر ہے مسلمان نہیں ہے اپنی آفر پیش کرنا آیا ہے اپنی گلاں منوان واسطے آیا پر اللہ دی قسم جے قرآن دلوں پڑھے قرآن اثر کردا ہے حضرت نے قرآن پڑھیا اے سجدے پہ گیا اللہ اکبر اللہ واپس گیا چپ کر کے اٹھیا گل کوئی نہیں کیتی واپس اپنے گھر چلا گیا پھر مکے والیاں کل گیا بڑے بڑے چودھری تے سردار بیٹھے نے آندے نے عتبہ کی گل تیرا منہ ٹھلیا جا نظر آندا پیا گیا بڑے چاواں نہ سیں گیا بڑے جناب دلیری نہ سیں ٹھلا آیا گل کی ہوئی ہے آندہ ہے اور سرداروں مکے دے چودھریوں تے سرداروں گل سنو تسی سارے کام چھڑ دیو محمد نو محمد دے حال تے چھڑ دیو صلی اللہ کیوں
کہ جے او نبی بن گئے نا واقعی سچا نبی ہے تے تسی اوندا وال بھی ونگا نہیں جے کر سکدے۔ تے دوسری گل ہے کہ جے اللہ دے نال ہے نا جو کچھ میں سن کے آیا تسی نہیں سنیا تے مینوں جڑی گل لگدی ہے نا جھاپدی ہے ایویں لگدا ہے کہ او ساری کائنات دا سردار بنن والا جے بنتے میرے مصطفیٰ گئے سن پر انہاں نوں اے نہیں سی نا ماندے پہ آندا جو میں سننا آیا نا تے تسی نہیں سنیا جو حالات میں ویکھ آیا او تسی نہیں ویکھے لہذا میرا مشورہ تانوں یہی ہے کہ ان دی مخالفت چھڈ دیو جے انہوں مننا نہیں جے نا تے کم از کم مخالفت چھڈ دیو جے مخالفت کرو گے تسی آپ ہی ذلیل و خوار ہوو گے جے تسی عزت چاہندے ہو نا تے پھر ان دی پیروی کر لو تے جے تسی نہیں نا عزت چاہندے تے پھر ان دی مخالفت چھڈ دیو چپ کر کے بیٹھے رہو تے پتہ مکے والے کی آندے نے اتبا تیرے تے بھی اوندا جادو چل گیا ہے تیرے تے بھی اوندا جادو اثر کر کے تینوں چنگا سیانا بندہ بنا کے بھیجیا سی بھئی سیانا پنچایتی بندہ اتھے جا کے کوئی گل بات کرے گا ساڈی تو بھی اون دی گل مان کے آ گیا رب ذوالجلال دی قسم جے میرے نبی نے تے گل ہی کوئی نہیں کیتی صرف قرآن پڑھیا ہے اللہ نے قرآن دا اثر ہی ایسا پیدا فرمایا ہے کہ مکے دا جڑا پنچایتی بندہ آیا اون دے دل تے ہی اثر کر گیا ہے اللہ اکبر اللہ ایک قرآن اثر کردہ جے بھائیو اللہ اکبر اللہ ایک ورینا اسی واقعہ سن دے مصر دا بادشاہ اے روس دے اندر گیا جاندے نال قاری عبدالباسط صاحب نو لے گیا بڑے معروف قاری نے او قاری عبدالباسط نال گیا تے جناب اتھے جدو روس پہنچے نا تے انہاں دا بادشاہ سی بیٹھا اتھے بیٹھ کے انہاں نے نا انہاں آکھیا بھی اے ساڈے نال ساڈے امام آئے نے اللہ اکبر اللہ ذرا انہاں کولوں کچھ سنو تے قاری صاحب نے اتھے نا قرآن پڑھنا شروع کیتا تے شروع کتھوں کر کے کیتا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اللہ تطغوا فی المیزان واقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان قاری صاحب قرآن پڑھی جاندے نے روس دا بادشاہ اور روئی جاندہ ہے انہوں سمجھ نہیں آندی آندے نے رونا کیوں ہے آندہ پتہ کوئی نہیں چلدا پیا پر تسیری ایسی ہے مٹھاسی ایسی ہے شرینی ایسی ہے اے لذت ایسی ہے اے مٹھاسی ایسی ہے اے میرے دل تے اثر کر دی جا رہی ہے میرے دل و دماغ تے اثر کر دی جا رہی ہے گلاں تینوں سنان دا مقصد ہے قرآن بھائی پڑھیا کر روزانہ پڑھیا کر روزانہ دی روٹین تے پڑھیا کر سپارہ نہیں پڑھ سکدا ادھا سپارہ پڑھ لے ادھا نہیں پڑھ سکدا پاؤ پڑھ لے پاؤ نہیں پڑھ سکدا ایک رکوع پڑھ لے رکوع نہیں پڑھ سکدا ایک ایت پڑھ لے دو ایتاں پڑھ لے تین ایتاں پڑھ لے کنی اللہ پاک نے رکھیے کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او کوئی بندہ تواڈے اندروں اے چاہندا ہے وادی بطحان جائے یا وادی حقیق دے اندر جائے میرے نبی فرماندے نے پھر اتھے جا کے دو اونٹنیاں اللہ دے رستے تے ذبح کرے اللہ اکبر اللہ کوہانا والیاں دو اونٹنیاں اتھے جا کے ذبح کرے اللہ دے راہ تے ہوتے آپ فرماندے نے جڑا بندہ اے ثواب لینا چاہندے صبح مسجد چاہے دو ایتاں پڑھ لیندے
ہے دو آیتاں سمجھ لیندا ہے ترجمے نہ پڑھ لیندا ہے سمجھ لیندا ہے خطیب صاحب کولوں سن لیندا ہے اللہ دے نبی فرماندے نے اینوں دو اونٹنیاں جنہاں اللہ پاک ثواب عطا فرما دیندے نے اور میرا بھائی اگر تین آیتاں پڑھے تین آیتاں سمجھے تین اونٹنیاں دا ثواب اللہ پاک دے دیندے نے اگر چار آیتاں پڑھے نا اللہ چار اونٹنیاں دا ثواب دے دیندے نے نا عمل چھوٹا جہا ہے اجر بہت زیادہ اللہ پاک نے رکھ چھڑے ہیں میں قربان جاواں میں صدقے جاواں تیرے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے اندروں بہترین بندہ ہوئے جڑا قرآن پڑھدا ہے قرآن سکھدا ہے تے قرآن سکھاندا ہے دنیا دی سب تو بڑی ڈگری جڑی ہے نا وہ قرآن جے قرآن اللہ جاندا اس تو بڑی کوئی ڈگری ہو سکتی میں نا پچھلے دنوں دے اندر ایک واقعہ پڑھیا اور تصدیق بھی کروائی اللہ اکبر اللہ انڈیا دے اندر نا ایک بندہ سی پی ایچ ڈی کر گیا جا کے لندن دے اندر فزکس دے اندر نا پی ایچ ڈی کر گیا اللہ اکبر اللہ پہلے تو شاید کو تھوڑا بہت رب ماندا ہوئے پھر اتھے چلا گیا جڑی گل سنان لگا بڑی اہم گل جے اللہ اکبر اللہ کہن لگا بھی میں اتھے چلا گیا نا اتھے جا کے ماحول ویکھیا نا تے بالکل ہی رب تو دور ہو گیا آ جڑے ہوندے نا کہندے رب ہے ہی نہیں عیسائی تے پھر کچھ مانتے ہیں نا یہودی بھی مانتے ہیں تے میرا یہ مذہب بن گیا کہ بھئی رب ہے ہی نہیں سرے تو موجود ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اسی طرح زندگی گزرتی پئی ایک سبزی فروش نا گھر سبزی دینا وہ بندہ مسلمان سی 2005 کہندا چھٹی والا دن ہوئے تے بندے نے آ کے دروازہ بھنیا سبزی والے وہ سبزی دینا تے میں انہوں کہا میں کہ بھائی چاہ پی لے میرے نال بیٹھ کے اور چاہ پین لگا تے گلاں کرن لگ پیا ڈاکٹر جی ایک گل تے سنو تسی رب دے متعلق گلاں ہون لگ پیاں تے میں کہ کوئی نہیں موجود او بھائی اللہ کسے کولوں بھی کام لین لگے نا اے نہ مان کریا کر میں بڑا خطیب ہاں میں بڑا عالم ہاں اے میں جڑی ہے نا انہیں بندیاں نوں مار کے رکھ چھڑیا جے دعا کرو اللہ صحیح ایمان عطا فرما چھڑے اللہ عاضی عطا فرما چھڑے جڑا کو تہجد پڑھے سمجھے بھی میں بڑا تہجد پڑھنا جڑا کو نمازاں پڑھے سمجھے میں بڑیاں اے بھی شیطان دے وسوسے جے شیطان نے نا اس پاسے لا چھڑے ہے وہ نا ویکھدا بندہ جڑا مالدار ہے نا انہوں یہ تے نہیں کنجوسی کروائے گا انہوں آکھے گا میرا نا ذرا واہ کر چھڑ ہے شیطان ہے نا جڑا کو نماز بہتی پڑھنا شروع کر دے نا تہجد پڑھنی شروع کر تے شیطان انہوں اس پاسے لان دی کوشش کردا جے دعا کرو اللہ تہانوں مینوں شیطان دے وسوسیاں کولوں اور شیطان دے حملے کولوں اللہ محفوظ فرما لے اللہ کسے کولوں کام لے لیندا کہن لگا ڈاکٹر جی گل سنو گل سیدھی جی ہے کہ دو ہی گلاں نے تسی کہندے ہو رب نہیں تے میں کہنا موجود ہے تے مرنا آپ دونوں نے یہ تسی بھی مانتے ہو تے میں بھی ماننا ہن اگلی گل سنو گل ہے کہ جے اگر اگے رب نہ ہویا تے پھر میں تے تسی دوویں برابر ہاں تسی آندے ہو بھی رب نہیں موجود تے میں کہنا موجود ہے تے تواڈے بکول نہیں موجود جے اگر نہ ہویا تے پھر کوئی گل نہیں تے جے رب ہویا ہے جے رب موجود ہویا تے میں انہوں ماننا وا تے تسی نہیں جے ماندے کوئی لفظی پروبابلٹی کہنے لگا میں ساری زندگی پڑھاندا رہا مینوں سمجھ نہ آئی مینوں ایک گل صرف سبزی فروش سمجھا آ گیا پھر تحقیق کی تھی پھر کہنے لگا میں اپنے ملک پاکستان انڈیا دے اندر واپس آیا انہیں اپنے ضلع کا نام بھی لکھیا آکھیا میں انہاں میری ساری اولاد ہی حافظ قرآن بن گئی ہے اللہ کسے کو کام لے لیندا جے دعا کرو اللہ ساڑیاں اولاداں نوں حافظ قرآن بنا چھڑے دین دا خادم تے نوکر اللہ کسے کو کام لے لیندا نہ مان کریا کر بھئی میں بڑی چیز ہاں تے میری بڑھا بڑلے بلے دعا کر اللہ دین دی صحیح سمجھ عطا فرمائے اللہ قرآن و حدیث نہ اللہ پیار عطا فرمائے اللہ اکبر قرآن اثر کردہ جے قرآن اثر کردہ جے اللہ اکبر اللہ بڑا چودھری بندہ دوست قبیلے دا بڑا سردار بندہ مکہ شہر آیا نا
تے مکے والے نے آکھیا بھئی گل سن، طفیل ہوندا نا سی، طفیل گل سن لے، تو دوست قبیلے دا سردار ہے، چم ایتھے کر جنہ مرضی عمرہ، زمزم پی، ساڈے لوگ کھلی چھٹی تینوں، پر ایک گل یاد رکھیں، ایتھے ایک نام محمد نام دا بندہ ہی صلی اللہ علیہ وسلم اون دے علاقے نہیں لگنا، اون دی گل نہ سنی، تے اون نے کہا مینوں اینا ڈرایا، اینا نے ڈرایا کہ میں کناں دے اندر روں دیتی تے بیت اللہ دے کول طواف کراں پیا، پر میں قربان جاواں جدو اللہ ہدایت دین لگا رستے بنا چھڈ دے، تیرے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تھے قریبی قرآن پڑھ دے پینے، اللہ اکبر اللہ، اے طفیل دوسی اپنے قبیلے دا سردار بندہ ہے، آندہ اللہ دے نبی تھے قرآن پڑھ دے پینے، تے پڑھ دے کتھوں پینے، جڑیاں میں صورتاں جڑیاں کویتاں پڑھنا گھر جا کے ذرا ترجمے نالوی کلیاں بہ کے سونیاں پڑھی، آپ پڑھ دے پینے، بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا، پڑھ دیا تھے پہنچے، فکیف تتقون ان کفرتم یومین یجعل الولدان شیبا، او کی بنے گا اس دن اگر تسی کفر کر دے ہو، جڑا دن نوجواناں نوں بڑھیاں کر دے گا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں قیامت دا دن بڑا سخت ہونا ہے، یہ نقشے کھچے اللہ دے قرآن نے، میرے نبی قرآن پڑھی جاندے نے، آپ نماز تو فارغ ہوئے گھر ول ٹر پے، اے سردار بندہ طفیل میرے مصطفیٰ دے پیچھے پیچھے ٹور پیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے گھر دے قریب پہنچے نا، اے پیچھے پیچھے آپ فرما دے تو کون ہے؟ آندہ جی میں طفیل دوسیاں دوست قبیلے دا سردار بندہ، اللہ دے نبی جی مینوں تے مکے والے نے روکیا سی، ان دے لاگے نہ لگی، ان دی گل نہ سنی، ان دے کول نہیں بہنا، ان دی گل نہیں سننی، ان دیاں گلاں سر کر دیاں نے، دیاں گلاں جادو کر جاندیاں نے، پر اللہ دی قسمیں تہاڈی آواز پتہ ہی کی پڑھیا جے، تہاڈی آواز کنا چ پئی ہے، ہن دل نوں چین نہیں آندا، میں کیا جنی دیر ملنا لواں، میں سردار بندہ سمجھدار بندہ، اللہ پاک نے ایسا کیتا، میرے نبی نے قرآن سنایا، اللہ نے انہوں اسلام عطا فرما چھڑیا ہے، تے پھر کلہ ہی مسلمان نہیں جو ہویا، جا کے اپنا پورا قبیلہ کنبہ قبیلہ بھی لے آیا، پورا قبیلہ ہی مسلمان ہو گیا۔ میرے بھائی ایک قرآن فائدے دیندہ ہے، قرآن فائدے پہنچاندہ ہے، ایک حرف پڑھی ہے نا تے 10 نیکیاں مل دیاں نے، تے فرمایا میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، بلکہ فرمایا الف لاگے، الف حرف ولام حرف ومیم حرف، الف الگ حرف ہے، لام الگ حرف ہے، میم الگ حرف ہے، اور بندے تو میرا قرآن پڑھے ہے، 3 حرف تو پڑھے نے، میں تینوں 3 نیکیاں عطا فرما چھڑیاں نے، تے 700 گنا تک بھی اللہ دیندہ ہے، قرآن چاکے ایک جگہ دے 700 گنا تک، اگر اخلاص نہ بھائی جان تیرے پڑھنے دا تے اللہ 700 گنا تک، یعنی 3 نیکیاں 3 حرف پڑھے نا تے 2100 نیکیاں اللہ پاک عطا فرما چھڑ دے نے۔ ہون ویکھو رمضان دا اختتام ہے، صرف آج دے جمعے چ اینا ہی موازنہ اپنا محاسبہ کر لئیے، بھئی میں کنا قرآن پڑھے ہے، میں کنے سپارے پڑھدا رہا روزانہ، کوئی 1 رکوع پڑھدا رہا، کوئی 2 رکوع پڑھدا رہا، کوئی قرآن مکمل کیتا ہے کہ نہیں کیتا، ایک قرآن مکمل کیتا ہے، 2 کیتے نے۔ میں پڑھیا تاریخ دیاں سیرت دیاں کتاباں دے اندر شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ نے
جدوں قید دے اندر سن، جیل دے اندر سن، 83 وری قرآن پڑھیا، 83 وری 84 وری قرآن پڑھ دے پہ سن۔ ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر۔ نیک لوگ اللہ دیاں جنتاں دے اندر، نہراں دے اندر ہون گے۔ ایتھے پڑھدیاں 84 وری قرآن پڑھ رہے سن تے ایتھے پڑھدیاں پہنچے تے جان نکل گئی۔ دعا کریا کر موت آئے نا، قرآن پڑھ دیا موت آ جائے، بھائی نفل پڑھ دیا موت آ جائے۔ اللہ اکبر۔ میں تینوں ایک بی بی دا تذکرہ سنا چھڑا جڑے قرآن نہ یاری لاندے نے، اللہ پھر جنت دے چھڑ دا جے۔ اللہ عبداللہ بن مبارک نہ بہت بڑا محدث آندے نے، میں بیت اللہ دے قریب تے اوتھے ایک بی بی نو ویکھیا، مائی نو، تے میں کیا ماں جی تہاڈا نام کی ہے؟ تے انہیں اگوں بول کے دسیا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا۔ میں سمجھ گیا اس اماں دا نام مریم ہے۔ اللہ اللہ، میں کیا ماں جی تسی کتھوں آئے ہو، کی کام میں؟ ماں نے پھر قرآن پڑھیا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میں اللہ دے گھر بیت اللہ دے اندر آئیاں تے مسجد اقصی والوں سندھ نے میں سمجھ گیا بی بی بیت المقدس مسجد اقصی شام دے ملک تو آئیے، اللہ دے گھر وال آئیے۔ میں کیا کنے دن ہو گئے جے؟ آندیاں نے سلاسا لیال سویہ، مینوں 3 دن 3 راتاں تھے ہو گئے نے۔ میں کیا ماں جی ہن کی چاہندے ہو؟ مائی نے قرآن پڑھ کے سمجھایا، میں واپس جانا چاہنی ہاں۔ میں کہ ماں جی تسی سواری تے بیٹھو، میں تانوں تواڈے مقام تک پہنچا دینا۔ وقت دا محدث عبداللہ بن مبارک فرماندے نے اماں سواری تے بیٹھن لگی، ہوا چلدی پئی ہے، کپڑا اڑدا پیا ہے، پڑھ دیے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اللہ والے اپنیاں مومن بندے مومن مرد اپنیاں نظراں جھکا کے رکھ دینے۔ کیسا شاندار قرآن پڑھیا، فرماندے نے میں اسے ٹائم ہی نظراں جھکا لیاں، بی بی قرآن پڑھی جاندی ہے، مینوں ہلائی جاندی ہے، ماں قرآن پڑھی جاندی ہے، میرا سینہ ہلائی جاندی ہے۔ اللہ اللہ، سواری تے بیٹھن لگیاں، رکاب دے اندر پیر اڑ گیا تے پڑھ دیاں نے ماں اصاب من مصیبت الا باذن اللہ۔ اللہ دے حکم دے بغیر کوئی تکلیف نہیں آندی، اللہ دے حکم تو بغیر کوئی تنگی تے تکلیف نہیں پہنچ دی۔ بی بی نے جناب سواری تے سوار ہو گئیاں، پھر پڑھ دیاں نے سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ۔ قرآن پڑھیا، سواری دے بیٹھن دی دعا پڑھی، اللہ اکبر اللہ۔ اسی سفر شروع کر دیتا، اما قرآن پڑھی جاندی ہے، مینوں عربی شعر یاد نے، میں پڑھنے شروع کیتے۔ بی بی آندی فَقْرَؤْا مَا تَيَسَّرَ مِنَ الْقُرْآنِ۔ اللہ والے جتھوں قرآن یاد ہی قرآن پڑھ۔ پھر آندے نے میں بھی قرآن پڑھنا شروع کر دیتا، ماں جی بھی قرآن پڑھ دیاں پئیاں نے۔ میں سوال کیتا
بیٹا اما جی تہاڈی کوئی اولاد بھی موجود ہے تے بی بی پڑھدی ہے وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ اللہ نے بل سمجھا چھڑی اللہ نے مینوں اسحاق تے یعقوب دو بیٹے بھی عطا فرمائے نے میں کہ اما جی تہاڈا خامد موجود ہے کہ نہیں تے ماں نے قرآن پڑھیا یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء ان تبد لکم اتھوں کر کے قرآن پڑھیا کئی چیزیں ایسیاں نے انہاں دا سوال نہ کریا کرو بی بی نے اتھوں بھی قرآن پڑھ کے گل سمجھا چھڑی مسجد اقصی دے کول پہنچے میں آواز لائی اور منڈے بھج دے ہوئے آ گئے اما جی نو لان لے کے گھر دے اندر چلے گئے وقت کافی ہو گیا مینوں اوتھے ہی ٹھہرنا پی گیا آندے نے گھبراہٹاں تے اس بی بی نوں گھبراہٹاں شروع ہو گئیاں اور میرا ویر موت والیاں گھبراہٹاں بڑیاں نے اللہ دی قسم دعا کریا کر اللہ نیک موت عطا فرما چھڑے نا اور نبیاں نے بھی دعاواں کیتیاں نے حضرت یوسف نبی دعا کردے پے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الحدیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما اللہ سونیا دو چیزاں نہیں سن خواباں دی تعبیر دا بل بھی تو مینوں آپے سکھایا اللہ جی ملک مصر دیاں بادشاہیاں بھی تو آپے دتیاں اللہ دنیا چ بھی تو ہی میرا والی ہے آخرت اندر بھی تو ہی میرا والی ہے کیوں جی کون والی ہے تہاڈا والی کون ہے تے میرا والی سارے دا والی کون ہے اللہ تے جندا والی اللہ بن جے انہوں کسی ہور دی لوڑ نہیں تے نال ہی پھر پتہ ہے کیا دے اللہ دو تے منگیاں سن نہیں سن او دے دیتیاں تے دو تیرا نبی منگن لگا توفانی مسلمان اللہ جدوں اپنے نبی یوسف نو دنیا تو لے جاویں تے اسلام دی موت عطا فرما چھڑی بھائی موت انبیاء دعا کرتے پے نے انبیاء دعا کرتے پے نہیں اللہ موت دیوی اسلام دی موت دیوی والحقنی بالصالحین اللہ سونیا جدوں قیامت والے دن اٹھاویں تے نیک لوگاں دی جماعت اندروں ہی اٹھا دیوی نا اے نبی دعا کر رہا جے نبی اے دعا کریا کر سونیا اللہ اسلام دی موت عطا فرمائے اللہ دین دے اتے ثابت قدمی عطا فرمائے میرے کول واقعات دیاں لسٹاں لگیاں پیاں نے اور بے شمار واقعات نے کہ بندیاں نے زندگی گزاری ہے نواب صدیق صدیاں کتاباں پڑھ کے ویکھ انہاں لکھیا کئی لوگاں دے واقعات لکھے نے ایک مؤذن دا واقعہ لکھیا ہے آندے نے مؤذن نہ چھت تے چڑھ کے اذان پڑھ امام قرطبی نے بھی اپنی کتاب دے اندر تذکرہ کیتا ہے بے شمار کتاباں دے اندر اے واقعہ منقول ہے او مؤذن اذان پڑھدا سی نا اللہ اکبر اللہ ایک دن نا سامنے عیسائیاں دا گھر چھاتی پہ گئی او بی بی تے کہن لگا بھی میں تیرے نال شادی کرنا چاہنا او بی بی کہن لگی بھی تیرا تے میرا تے اسلام ہی نہیں ملدا مذہب ہی نہیں ملدا اب جدوں مت وج جائے نا مت وج جائے تے پھر اے معاملہ ہوندا جے گلاں سنان دا مقصد ہے کہ دعا کرو اللہ سانو دین تے ثابت قدمی عطا فرمائے کہن لگا اے کڑی گل ہے جڑا تیرا مذہب ہے او میرا مذہب ہے کہن لگے بھی بندیا گل سن میرا مذہب عیسائی ہے تے جے تو عیسائی ہوویں نا تے میں شادی کرن لئی تیرے نال تیار ہاں او عیسائی اگر شادی کوئی نہیں سی ہوئی آندے نے امام صاحب امام قرطبی لکھتے ہیں رات چھت تے بیٹھا سی تے ڈگیا دھون دا منکا ٹوٹ گیا نہ شادی ہوئی ہے تے کفر دی حالت دے اندر ہی جہنم واصل ہو گیا نہ مان کریا کر میں بڑیاں نیکیاں لے کے جانا پیا میں بڑے انجدے نے کم کیتے نے بھائی جان
ایک ہاتھ بندہ رہندا ہوندا جے جنت دے فاصلے تو تقدیر دا کو لکھیا غالب آندا ہے سیدھا جہنم ایک ہاتھ فاصلہ ہوندا جے حدیث سے پاک لمبی حدیث دا مجموعہ لمبی حدیث دا لبے لباب صرف بیان کر رہے ہیں ایک ہاتھ دا صرف فاصلہ ہوندا جے جہنم جان دے اندر تقدیر دا کو لکھیا غالب آندا ہے بندہ جنت دے اندر چلا جاندا ہے دعا کریا کر اللہ اسلام دی حالت تے رکھے اور اسلام والی موت عطا فرما چھڑے اللہ اکبر اللہ انبیاء ماندے ابھی بی بی جڑی ہے نا ہن رات بڑی گھبراہٹ دے اندر ہے موت دیاں سختیاں دے اندر وجات سکرات الموت بالحق موت دیاں سختیاں بنیاں موت دیاں گھبراہٹاں بنیاں اللہ اللہ فرماندے نے بی بی دنیا تو چلی گئی اللہ اکبر اللہ میں دے بچیاں نو پوچھیا تواڈی اماں تے قرآن ہی پڑھی جاندی سی آندے نظر جی ساڈی ماں نے 40 سال پہلے مسئلہ سنیا سی مولویاں کولوں اللہ دے فرشتے ہر گل لکھ لیندے نے تے ساڈی ماں نے اس تو بعد جڑی گل کیتی ہے پھر قرآن تو ہی کیتی ہے جڑی گل سانو سمجھائی ہے قرآن تو ہی سمجھائی ہے ماں نے قرآن 40 سال ہو گئے نے قرآن چھڑیا ہی نہیں امام صاحب فرماندے نے میں رات ستا پیا خواب دے اندر بی بی مریم آ گئیاں میں کہ بی بی تو قرآن ہی پڑھے اے قرآن نے تینا کی سلوک کیتا ہے آندھی عبداللہ بن مبارک محدث جب میں قرآن نہ یاریاں لائیاں نے اللہ دا قرآن منو جنت اندر لے گیا ہے یاری لالا قرآن نال دل لالا قرآن دے نال نماز دے نال بھائی جان اللہ تیری دنیا بھی بہتر کرے گا اللہ تیری آخرت بھی بہتر کرے گا وقت کافی ہو گیا ہے میں اینا لفظاں دے اتے اکتفا ویسے اے اللہ دی توفیق ہوندی ہے دیکھو نا سخت دن اور مسلسل تقریراں دے دن اور مسلسل خطابات دے دن اللہ دی توفیق دے نال چند باتوں ہوئی ہیں ویسے تے گلا ہون کھلن لگا سی تے آپاں میں گھنٹہ دونوں بٹھائی رکھیے باہر اللہ توڑا آنا قبول فرمائے اللہ آج دا ودائی جمعہ سی جڑیاں باتاں قرآن دے متعلق چند ایک باتاں کیتیاں نے اللہ قرآن دی ویکھو گلاں تے جنیاں مرضی کر لئیے ایک گل بھی کافی ہوندی ہے بہرحال قرآن بھائیو پڑھیا کرو قرآن نو سمجھیا کرو قرآن دے حقوق جے ہے قرآن دے حقاں دے اندر قرآن نو اچھے انداز نہ پڑھو اچھے لہجے دے نال اچھے تلفظ دے نال دوسرا حق قرآن نو سمجھ کے پڑھو سمجھ کے ایک آیت روزانہ دی ترجمے دے نال گھر قرآن رکھو ایک آیت پڑھن دا ارادہ کر لو اج تو انشاءاللہ جمعے دا مول پہ گیا تسی ایک آیت روزانہ دی 2 نہ پڑھو 3 نہ پڑھو ایک آیت قرآن دی ترجمے وعدہ نہیں لیندہ لیکن کوئی ہاتھ اپنی خوشی نہ کھڑا کرے کہ میں انشاءاللہ پڑھاں گا قرآن اللہ سانو سارے نو پڑھن دی توفیق دیکھو نا کڈا اوکھا کام میں چند ایک بندیاں تو علاوہ کوئی بندہ مستقل قرآن روزانہ پڑھنا روٹین دے نال پڑھنا ہے جی ہاتھ کھڑا کر ہی نہیں سکتے باہر قرآن پڑھیا کرو اور قرآن نو سمجھ کے پڑھیا کرو 2 گلاں تیسرا کہ کہ قرآن نو جو پڑھ لیا سمجھ لیا اون دے تے عمل بھی کریا کرو قرآن تے عمل بھی بھائیوں کرو اللہ سانو قرآن تے عمل کرنے والا بھی بنائے پڑھنے والا بھی بنائے سمجھنے والا بھی بنائے اور سکھنے سکھانے والا بھی بنائے انشاءاللہ دے اندر خیر اللہ توڑا میرا بلا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین